والے پنج گاواں باجماعت ادا کردا ہے یا قائم کردا وے اودی مثال ہے میرے تے تواڈے پاک نبی سرور ہے میرے سامنے بخاری شریف کی روایت موجود ہے میرے تے تواڈے پاک نبی سرور اپنے پیارے اصحاب رسول نال جا رہے نے میرے تے تواڈے پاک نبی ایک دستے کول گزریا میرے پاک نبی نے درخت دی ٹہنی نو پکڑ کے ہلایا اودے اوتوں جڑے پتھر سن گر گئے سبحان اللہ کہہ دو سبحان اللہ سبحان اللہ جس ویلے جناب والا گر گئے نے قربان یا پاک نبی کو میرے تے تواڈے پاک نبی سرور نے فرمایا اے امتیو ایک دے پے جے اے درخت جناب والا اے درخت تواڈے سامنے کھڑا ہے میں ہلایا جب پتے سن او پتے گر گئے نے دسیا پاک نبی نے اے پتھر گر گئے نے اے مثال دے گے پاک نبی سرور نے سمجھایا اے امت رسول سبحان اللہ فرمائی جے پتھر اے پتے درخت تو گر گئے نے تے جناب والا نال نہیں رہے جیڑا بندہ پنج وقت دی نماز پڑھدا ہے تے قائم کردا ہے خواہ بیویاں ہون یا مرد ہون یا بچے ہون یا بچیاں ہون سارے جس ویلے نماز پڑھ